حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالی عنہ آپ دی جڑی شہادت ہے اس شہادت دے وچ ترے ذوالحج بھی لکھیا کیا لکھیا ترے ذوالحج بھی لکھیا دس ذوالحج بھی لکھیا بارہ ذوالحج بھی لکھیا ستارہ ذوالحج بھی لکھیا تے اٹھارہ ذوالحج بھی لکھیا گل سمجھ آ گئی ذمہ داری نال گل کر دے سارے تاریخ والے لکھیا ابن کثیر نے لکھیا ابن خلدون واقدی نے تبری نے حضرت امام جلال الدین سیوطی نے تاریخ الخلفاء دے اندر سارے تاریخ والے لکھیا ہے بھائی حضرت عثمان غنی دی تاریخ شہادت دتے اتفاق نہیں تاریخ شہادت دتے اتفاق کوئی نہیں انہوں دے محاصرے دے ایام دے اتے بھی اتفاق کوئی نہیں گل سمجھ آ گئی بھائی کتنے دن انہوں دا محاصرہ رہا ہے حضرت عثمان غنی دا کتنے دن اے دے اتے بھی اتفاق نہیں تاریخ مورخین دے اپنے اپنے خیال انہوں دا کم میں تاریخ لکھنا انہوں نے لکھی انہوں نے جدو کال لدا انہوں نے لکھا ادو بھی لکھا ادھے بھی لکھا ہوں ترے اتنے بھی علماء دے کال موجود ہیں ایام تشریق دے اندر یعنی بارہ ذوالحج ادو تے بھی کال موجود ہیں بھئی آپ دی شہادت اس تاریخ نو ہوئی دس ذوالحج دے بھی ایک کال موجود ہے اور ستارہ اٹھارہ دے اتنے بھی اقوال موجود ہیں جھگڑے دی کیڑی ضرورت ہے شہادت ہے تاریخ دے پکھیڑے اور الجھاؤ چ منجن دی کوئی ضرورت نہیں حضرت عثمان غنی دی عظمت نو سلام کرو شان نو سلام کرو رفعت نو سلام کرو اور انہاں دی جنت دے وچ مصطفیٰ کریم دی رفاقت دے اتے رشک کر کے خود کچھ نہ کچھ محنت کر کے حضرت عثمان غنی دے پیچھے پیچھے تسی تے اسی بھی جنت وچ حضور دا رفیق بنن واسطے کوشش کرو تاریخاں دے جھگڑے چ کے پیا